نعرہ تکبیر میرے خیال نال پہلا دوسرا تیسرا چوتھا نہیں پنجھاواں ہے کیا پڑی صاحب 50واں یہ سالانہ جلسہ ہے اور ویسے بھی بندہ سیاسی جلسے تے جاوے نا وہ اپنے کینڈیڈیٹ کی خوبیاں دس دینے تاکہ لوگ بولن لوگوں کو پتہ چلے ساڑھے کینڈیڈیٹ کی ایوی خوبی ہے ایوی خوبی ہے ایوی خوبی ہے جڑا نبی دی محفل آ کے نوکر آ گیا ہے انہوں نوکری کرنی چاہیے دی نعرہ تکبیر میں آپ کے ہاتھوں کو رب کی عزت و جلالت کی قسم ہے میں آپ کے قدموں کو سلوٹ پیش کرتا ہوں چھومتا ہوں آپ کے ہاتھوں کو سلام کرتا ہوں کہ جو قدم نبی کے محفل کے لیے آ گئے ہیں آپ کی قدم رائے گا نہیں جائیں گے یہ قدم بھی گواہ ہو جائیں گے یہ ہاتھ بھی گواہ ہو جائیں گے کہ مولا جب تیرے محبوب کا نام بلند ہوتا تھا تو ہم جھنڈے بنا کر لہرایا جا کرتے تھے وہ ذرا بولے پتا چلے کہ یہ محفل انجمن سپاہ صحابہ مصطفیٰ والے ہیں یہ غلام رسول ہیں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت بتلا دو تھوڑی کا ماشاءاللہ بتلا دو گستاخ نبی کو قبلہ علامہ صاحب دا موضوع بھی ختم نبوت ہی تو میں عرض کرنا پیا بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ بولو جنہ حد سلامت ایک باری حد چک کے در بولو در سبحان اللہ بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے نبی کل بھی زندہ تھا نبی آج بھی زندہ ہے نبی زندہ رہے گا کل بھی مسلم زندہ تھا آج بھی ہے اور مسلم زندہ وہی ہوتا ہے جس کی رگوں میں جس کے دل میں عشق مصطفیٰ ہو ذرا بولے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حقیقت ایک قطع جناب دی گوش گزار قبلہ علامہ صاحب نے تھوڑے سامنے پیش کرنا پہ کہ حقیقت ہے یہ مسلم زمانہ حسین ہے بڑی توجہ آپ کی چاہتا ہوں ماشاءاللہ باشعور بیٹھے ہو اور خوبصورت مجمع بیٹھا ہے ماشاءاللہ قلعہ پٹیاں والا اللہ پاک سلامت رکھے کہ حقیقت ہے یہ مسلم زمانہ حسین ہے اللہ کا پیارا یوسف بھی مانا حسین ہے ہر بندے کو سمجھ نہیں آئے گی وہ بندہ بولے گا جس کو سمجھ آئے گی کہ حقیقت ہے یہ مسلم زمانہ حسین ہے اللہ کا پیارا یوسف بھی مانا حسین ہے میں رب کی عزت و جلالت کی قسم اٹھا کر کہہ رہا ہوں اس سے بڑا جملہ اس سے بڑا شعر میرے دامن میں نہیں ہے لیکن پھر سنیے حقیقت ہے یہ مسلم زمانہ حسین ہے اللہ کا پیارا یوسف بھی مانا حسین ہے لیکن قسم خدا کی اتنا نہیں کوئی جتنا میرے حسین کا نانا حسین ہے جتنا میرے حسین کا نانا حسین ہے جتنا میرے حسین کا وَحْسَنُ مِنْ قَلَمْ تَقَتْوَيْنِ وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدٍ نِسَا خُلِقْتَ مُبَرَّأً مِنْ قُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ تشریف لاتے ہیں سمندری فیصل آباد سے آپ ماشاءاللہ اللہ پاک نے بڑا نام سے نوازا ہے نام کیوں نہ ہو جو حضور کے در کی چاکری کرتے ہیں محترم مقرب ذوی الاحتشام حضرت علامہ مولانا فخر اہل سنت جناب پیر محمد حامد سرفراز قادری رضوی صاحب آپ سمندری آپ سے ملتمس ہو آپ آئیں اپنے خطاب سے ہمیں محظوظ فرمائیں آپ میں سے ایک بندہ نعرہ بلند کرے میں نے پتہ چلے کہ سن دے پہ بسم اللہ والحمدللہ والصلاة والسلام على افضل خلق اللہ
وعلى آله وأصحابه وأولياء أمته أجمعين۔ حضور سرور عالم، شفیع اعظم، رحمت عالم، جان عالم، بہار عالم، قرار عالم، باعث ایجاد عالم، سبب ثبات عالم، نور عالم، سرور عالم، رحمت عالم، شفیع اعظم، رسول مکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا: زینوا مجالسکم بالصلاة علیہ، اپنی محفلوں کو ہماری ذات پاک پر درود پڑھ کر خوبصورت بناؤ۔ تمہارا یہ درود پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا۔ ہم سب مل کر بارگاہ میں ہدیہ صلاۃ والسلام پیش کریں۔ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب۔ تھوڑا ایکو کم کر دیجئے گا، ایک ساتھ آواز۔ اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ السلام دی ذات پاک نو ساریاں خوبیاں تے کمالات عطا فرمائے۔ تخلیق دی واری آئی تے حضور فرماندے ہیں اول ما خلق اللہ نوری، رب نے ہر شے تو پہلے میرے نور نو پیدا فرمایا ہے۔ محبوب پاک دی رحمت دی واری آئی تے فرما وما ارسلناک الا رحمت للعالمین، صرف مکے والیاں واسطے نہیں محبوب، اساں تانوں سارے جانا واسطے رحمت بنا کے بھیجے ہیں۔ حضور دے علم مبارک دی گل آئی تے فرمایا وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما، محبوبہ اساں تانوں او کچھ پڑھا دیتا ہے، سکھا دیتا ہے جڑا تساں نہیں سے جان دوئے، تے اللہ دا تواڈے اُتے بڑا ہی فضل ہے۔ تے جو معجزیاں دی واری آئی، پچھلے نبیاں رسولاں نو جڑے معجزے عطا فرمائے وہ گنتی وچ آ گئے، شمار وچ آ گئے، کہ کسے نبی دی ذات پاک نو ایک معجزہ دیتا، کسے نو 2 تے کسے نو 10 تے کسے نو 20۔ پر جدو ساڈے سرکار دی واری آئی تے کی اعلان ہویا؟ یا ایوہ الناس، او دنیا جان دیو لوگو، قد جاءکم برہان من ربکم، تحقیق تواڈے کول تواڈے رب والوں برہان آ گیا ہے۔ کون آ گیا ہے جی؟ برہان دلیل نو آخدے نے، تے دلیل دعوے تے دیتی جاندی ہے۔ 10 تقریباً 20 منٹ ہو گئے، رات دے کے دن دے، پکی گل جائے کی دلیل ہے توڑے کولے کے دن نے؟ ماشاءاللہ کئیاں نے نام لے لیا کہ سورج ہے، اے جڑا سورج چڑھیا پیا ہے اے اس گل دی دلیل ہے۔ دعویٰ کی ہے کہ دن ہے تے دلیل کی ہے؟ تے محبوب نو رب نے دلیل فرمایا ہے تے اے دلیل کس دعوے ہوتے آئی ہے؟ آکھیا دعویٰ اے ہے کہ لا الہ الا اللہ، اون دے تو سوا معبود کوئی نہیں۔ تے آخر دلیل کی ہے؟ فرما محمد رسول اللہ۔ محبوب دی ذات پاک نو ویکھ لو تے جے کو کمی ویکھ دی ہوئی تے گل کریا جے، جدو ساڈی مخلوق دے اس حسین وچ عیب کوئی نہیں تے ساڈی ذات دا عالم کی ہوئے گا؟ تے برہان دا تفسیری معنی ہے، ماشاءاللہ تسی واقعی صاحب ذوق لوگ، اللہ توڑے ذوق کو سلامت رکھے۔ برہان دا تفسیری معنی اے ہے کہ برہان اونوں آکھدے جڑا سر تو لے کے تے قدماں تک معجزہ ہوئے۔ تو گویا مالک نے اعلان فرما دیتا کہ پہلے جڑے نبی رسول کلین توڑے آل، کسے نو 1 تے کسے نو 2 تے کسے نو 5 تے کسے نو 100 معجزہ دیتا ہے، پر جڑا ہون میرا محبوب آندہ پیا ہے نا،
یہ موجزے لے کے نہیں آندا پیا بلکہ سر انور تو قدمہ پاکاں تک موجزہ بن کے آ گیا ہے. یہ سرکار دے موجزات. اور اچھے کلام کیتا میرے آقا اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق رسالت اشاہ امام محمد رضا محدث بریلوی رحمت اللہ علیہ امام آندن اللہ کی سرتاب قدم شان ہے یہ انسان نہیں انسان وہ انسان ہے یہ قرآن تو ایمان بتاتا ہے انہیں اور ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. تمہید زیادہ لمبی نہ ہو جاوے کیونکہ اگلا مضمون بڑا لمبا ہے جڑا موضوع میں دیتا گیا ہے. تو جے محبوب پاک نو کتاب عطا فرمائی تے پچھلیاں 3 وڈیاں کتابیں تورات زبور تے انجیل تے قرآن ہی بیان کردا ہے کہ اون دے چ رد و بدل ہویا تحریفاں ہو گئیاں تورات وچ زبور وچ تے انجیل وچ رد و بدل کیتا گیا تحریفاں کیتیاں گئیاں نبی پاک دیاں نعتاں کڈیاں گئیاں. میں جگہ آندا پیا کہ تمہید لمبی نہ ہو جائے آپ چھتی مضمون الٹور پئی ہے. لیکن جدو محبوب نو کتاب دیتی تے کتاب بھی وکھری ہوئے دیتی پہلی گل ہی فرما دیتی تھوڑا جا ایک اور گھٹا دیا جی تھوڑا جا بس وہ تو اطلاع لی عرض ہے کہ ایک تے میں ماشاءاللہ حضرت قبلہ شاہ صاحب اللہ سلامت رکھے جناب حافظ آباد دا تے سارا حسن اگے سے بیٹھی گل کر دے پے سے جناب کہ سادات حافظ آباد جتنے بھی نے مالک کریم نے حسن صورت بھی تے حسن صوت بھی تے حسن عقیدہ بھی تے اے ہے کہ میں ذرا سادہ سادہ یہ گلاں تہاڈے نال کرنیاں او میں کردا پیا میں چاہنا تانوں سارے لفظ سمجھ آ جان. جتے تک ہن تک آپاں پڑھ گئے دی سمجھ آ گئی جناب تے اے مینوں پٹی صاحب آکھیا مار بائی نے آکھیا جی تو پنجابی چ گل کرنی تے میں تہاڈے پیچھے اردو بھی بجا لئی ہے سمجھا گئی گل دی بڑی اوکھی گل ہے اردو چ بس سپیڈ ٹر پئیدا ہے تے پنجابی واسطے لفظ لبنے بڑے اوکھے ہوندے نے کیونکہ پنجابی زبان چ تھوڑا ادب جڑا ہے نا او لبنا پیندا ہے. گزارش یہ کردا پیا سی کہ جدوں محبوب نو کتاب دتی تے اسی کتاباں پڑھدے ہاں جناب آپ حضرات بھی تشریف رکھ دیو او باویں دنیاوی علوم دے بارے کتاب ہووے دینی علوم دے بارے کتاب ہووے کتاب دے شروع دے وچ ایک چھاپن والا گل لکھدا ہوندا ہے کہ میں بڑی کوشش کیتی ہے کہ وچ غلطی کوئی نہ ہووے تے جے کوئی غلطی ہو گئی چھاپن وچ تے آ میرا فون نمبر ہے آ میرا ایڈریس ہے تے مینوں اطلاع دیا جی آپاں اگلے ایڈیشن چ ٹھیک کر لیں گے. اگلا ورقہ ہوندا ہے کتاب دے رائٹر دا لکھاری دا مصنف دا وہ آندا ہے جناب میں بڑی کوشش کر کے تے ایس مضمون ایس علم ایس فن تے کتاب لکھی ہے تے پھر بھی چونکہ میں انسان آ بشرا تے قلم وچ کوتاہی تے سقم ہو سکتا ہے تے جے میرے قلم چ کو کتائی ویکھیا جے تے مہربانی کر کے آ نمبر تے آ ایڈریس میں دسیا جے میں توبہ بھی کر ساں تے اگلے ایڈیشن دے وچ تصحیح بھی کر دواں گا. اے صرف محبوب تے اترن والی کتاب ہے جے پہلے ورقے اتے لکھیا ہے. گل دی سمجھ آ گئی جناب اے او محبوب میں ترتیب دی گل کردا پیا نزول دی نہیں ترتیب دی جن دے پہلے ورقے اتے لکھیا ہے او لکھاریو رائٹرو مصنفو تے ادیبو تے شاعرو تے زبان نو گھر دی نکرانی سمجھن والےو عقل مندو تے خرد دے نال پینگا جھوٹن والےو ذرا تگڑے ہو کے پڑھیا جے. اس تو سوکھے لفظ جو مطلب نہیں آکھ سکتا جناب او ذرا تگڑے ہو کے پڑھیا جے ذالک الکتاب لا ریب فیہ اے او ستھری کتاب ہے جن دے وچ عیب ہی کوئی نہیں شک ہی کوئی نہیں شک ہی کوئی تے جڑے پہلے 3 لفظ ہیں جن حروف مقطعات آندے ہیں انہاں 3 حروفاں نو کی پڑھدے ہیں الف لام میم کہ سرکار فرماندے نے کلا کلا لفظ ہے تے 3 نے تے 3 دے پڑھیاں 3 نیکیاں لب دیاں. ہن کسے دی عادت ایک ہوندا ہے نقطہ ایک ہوندا ہے نکتہ سمجھ آ گئی ہے فرمایا نکتہ چین بھی تے سخن ور بھی تگڑے ہو جاؤ کڈو عیب دے وچوں. تسی پڑھے لکھے بعض لوگ ہو تو موٹی جی گل دساں
اج بھی اگر کوئی سانو پوچھتا ہے او مسلمانوں تہاڈا نبی زندہ ہے کہ زندہ ہے تو تہاڈے نبی دے معجزے ہیں کہ اج بھی ہیں تے سانو اکھاں نال دکھا سکدے ہو اساں کہ ساڈے ہر گھر وچ موجود ہے 30 سپاریاں دی صورت وچ اے او معجزہ ہے زندہ نبی دا زندہ معجزہ سمجھا کی دی گل دی عرض کردہ پہ ہیں کہ پہلے لفظ اتے ہی اگلیاں نے دوڑاں لوا چھڑیاں نکتہ چینہ دیاں اگر کی پڑھے الف لام میم نے کہا کار مانا اگر نہیں آندھونا کہ تینوں اے ہی دسنا ہے تو تے الف تے تھوڑکیاں بیٹھا ہے تے والناس تک کتنا پڑھیں گا اس کتاب وچ عیب کوئی نہیں انہاں گلہ گلہ شہ بنائیاں جناب بڑیاں گلہ بنائیں اچھا میری یہ پنجابی سمجھتے پہ ہو کہ کوئی نہیں اچھا صدی جی گل ہے کہ میں بھی یہ جڑے پینڈ والے میں انہاں دی برادری دا ہے میں راوی دے علاقے وچ بہتے جا کے اپنی پنجابی بھی بجا بیٹھا ہے میں تو صدی جی گل آخدا پیا ویسے میں اردو تقریر کرنا ہے تے وہ گل ہے بھی وہ راوی دے علاقے جا کے جڑی لوکل بولی ہے نا وہ چڑھ گئی زبان ہوتے تے ساڈی او بھی گئی جڑی پنجابی او بھی گئی میں تو آنا پیا بھی تہاڈی او جناب جڑی ہے وہ تساں کو انج دی بولدے ہو کہ پرت کے نہ ویکھیا جے تے انج نہ کریا جے تے جے کتے کو اوکھا لفظ ہو جائے تو میں معذرت خواہ مل کوشش کردا پیا تانوں سوکھے سوکھے لفظاں دی گزارش کراں اچھا عرض کی کردا پیا سی کہ الف لام میم اکھے انہاں 100 گلاں کیتیاں انہاں آکھیا جناب کولوں بنا لیندے تے سویرے آکھ دن قرآن اتریا اللہ نے 4 چیلنج دتے بڑی سپیڈ نال میں گزرنا چاہنا ہے کنے چیلنج پہلے چیلنج دے وچ ایک کے نال خطاب نہیں ہویا بلکہ فرمایا جنوں تے انسانوں سارے ہی رل جاؤ اے میرا حبیب جو کلہ ہی بنا لیندا ہے تے تسی سارے رل کے بنا لے آؤ کسی حوصلہ نہ کیتا پھر دوسرا چیلنج آیا دوسرا چیلنج آ گیا کی انہاں کہا انج کرو پھر جو کو آکے انہاں کہا جناب اسی پورا تے نہیں بنا آدھ پچدہ تے کاری سکتے سی تے دوسرا چیلنج مالک نے قرآن چ دیتا فرمایا اے جیاں 10 صورتاں بنا لے آؤ تے پھر تیجا چیلنج بھی آیا یہ تیجے چیلنج کی آواز تگڑی ہون دی بڑی سخت ضرورت ہے فرمایا فاتو بھی صورت من مثلی ہی وہ چلو پوری بھی نہیں تے 10 بھی نہیں ایک صورت ہی بنا لے آؤ تے چوتھے دے ہوتے تے ماشاءاللہ تسی اگے ہی بڑا بول دے پے ہو تے ایمی بندے نو زیادتی نہیں کرنی چاہیے دی خطیبہ نو بھی کہ بول دے ہونا بھی بندہ آکھے بھی تو سب بول دے نہیں ہو اللہ توڑیاں زبانہ نو سلامت رکھے عرض ہے کہ چوتھا اس سے بھی اچھے ذوق دا ہے پہلا ایک کتاب دوجا 10 صورتاں تیجا ایک صورت تو چوتھی جگہ فرمایا چلو پوری کتاب بھی نہیں تے 10 صورتاں بھی نہیں تے ایک بھی نہیں وہ یہ دے ورگی ایک گل ہی لے آؤ گل ہی لے آؤ اے جڑا فاتو بھی صورت من مثلی ہے نا کہ این دے ورگی ایک صورت لے آؤ ایچے حکیم الامت مفتی احمد یار خان احمد رحمت بڑا کمال دا نکتہ لکھیا شاہ صاحب توڑی نظر ہے انہیں اگر لکھی وہاں دن من مثلی ہی تو کی مراد ہے کہ اے دے ورگی صورت لے آؤ مراد ہے کہ انج دا کاغذ لے آؤ انج دا ورقہ لے آؤ انج دا رسم الخط لے آؤ انج دی جلد لے آؤ انج دی جڑی انک ہندی ہے روشنائی ہندی ہے او دا انج دا کلر لے آؤ انہاں کہا نا من مثلی ہی اے دے ورگی لے آؤ تو مراد ہے انج دی لے آیا جے جنج دی میرے محبوب دے منہ مبارک وچوں نکل دی ہے تو انہاں کیا ان چیلنج ایک نہیں 2 ہو گئے پہلے تے ساڑھے سجن ورگا یار لے آؤ خلقتا مبرام من کل عیب کانکا قد خلقتا کما تشاء محبوب تانو بنایا ہی اس نے ہر عیب تو پا کے انجی لگ دے جے میں تو سچان دے سو تانو اس انجی بنا دیتا ہے اے محبوب تے اترنا لی کتاب دی شان ہے لو جی ہون آپا زینہ چڑھ گئے تے ہون آئی اپنے عنوان آل جدو اپنے محبوب نو نبوت تے رسالت دیتی تے پھر رسالت دا معیار کی ہے فرمایا قل محبوب تو صاحب اپنی زبان پاک تو فرما دیو اچھا جی جدو سیدھی سیدھی صورت جو اتار دیتی ہے تے رب گل بھی آپ کر لیں اے قل کہن دا مطلب کی ہوا ہے محبوب تو آخ دے استاد زمن برادر اعلی حضرت مولانا حسن رضا علیہ رحمت اس راز تو پردہ انج اٹھان دیں قل کہہ کر
اپنی بات بھی لب سے تیرے سنی، قل کہہ کر اپنی بات بھی لب سے تیرے سنی، اللہ کو ہے کتنی تیری گفتگو پسند، محبوب گل میری ہے تو کر تو دے، قل یا ایھا الناس، او دنیا جان دے لوگو، انی رسول اللہ علیکم جمیعا، میں تواڈے ساریاں وال اللہ دا رسول بن کے آیا ہے، کنیاں وال سارے، اور میں تھوڑا جا اگر جگہ بھی میری سپیڈ کوئی نہیں لیکن میں ہور ہولی کرن لگا اس کر کے، بسم اللہ جناب، وعلیکم السلام، تاکہ اے جڑی گل ہے با آسانی آپ حضرات دے ذہن نشین ہو جائے۔ بائبل سوسائٹی دی طرفوں انجیل چھپ دی ہے، انہوں آندن عہد نامہ جدید، ان دے وچ متا دی انجیل تے لوکا دی انجیل تے یوحنا دی انجیل، ایک پترس دی انجیل بھی ہے، وہ اس دے وچ نہیں چھپ دی، تے عہد نامہ قدیم دے وچ تورات تے زبور ہے، او دے زمزمے نے تے مختلف ابواب نے، تے ایک نقطہ نہ عرض کرا، بڑا تانوں یکسو ہونا پینا ہے، کیونکہ جے اے نقطہ ہوا چھوڑ گیا تو میں بڑا دکھ ہونا ہے، میں نیند بڑی آندی پئی سی، میں جدوں آیا ایتھے راتی ستے ستے کوئی نہیں کہ جناب اب پڑھنا ہے ٹائم دے نال، تو ٹائم ڈھیر سارا ہو گیا ہے، نقطہ عرض کرنا چاہنا ہے، میں اپنے پڑھے لکھے ذات واسطے نوجوانہ واسطے عرض کرنا چاہنا ہے، کسے دے مومن ہون دی علامت تے دلیل اے نہیں ہوندی کہ فلانے نو اے پتہ ہے کہ گیتا چ کی لکھیا ہے، گیتا بھگوت چ کی لکھیا ہے، رامائن چ کی لکھیا ہے، مہابھارت چ کی لکھیا ہے، تلسی دیاں اشلوکاں چ کی لکھیا ہے، گرنتھ صاحب چ کی لکھیا ہے، عہد نامہ قدیم چ کی لکھیا ہے، تورات چ کی لکھیا ہے، او دے باب پیدائش چ کی لکھیا ہے، باب خروج چ کی لکھیا ہے، لوکا متا پترس تے یوحنا دی انجیل تے تھلسیوں تے رومیاں دے نام جڑے خط ہیں ان دے چ کی لکھیا ہے، اللہ کرے کہ تسی اتھے پڑھ جاؤ جتھے میں جان لگا ہے، اگر جی فلانے نو ہے پتہ ہے کہ اینجے تے اینجے تے اینجے تے اینجے، اسا کیا ساریاں گلاں دا پتہ ہے، انہوں مصطفیٰ جان رحمت دے نواسے تے مظلوم کربلا تے سید الشہداء دی ذات پاک دا بھی پتہ ہے کہ کوئی نہیں، پہنچی اتھے کہ نہیں پہنچے، کسی آکھن آڑے نے انگریزی بول دے ہویا من چتے آکھیا کہ او بھی شہزادہ ہے تے اے بھی شہزادہ ہے، اسا آکھیا ہے ساریاں ہی گئیاں، اوہ تسی اس گل چ سانو بلا کے لے آئے کہ فلانا انگلش بولدا ہے، سنسکرت بولدا ہے تے عبرانی بولدا ہے تے لطینی بولدا ہے تے چائنی تے امریکی تے برٹش انگلش بڑی فر بولدا ہے، اسا آکھیا انہاں ساریاں شاواں دے جانن دا نام ایمان نہیں، ایمان تے کسی اور شے دا نام ہے، تے اس گل تو پردہ چکیا ہے سلطان العارفین سلطان باہو نے، ایک کی مصرع پڑھاں گا جی پڑھ گئے تے بڑی گل ہے، وہ آندن جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے ہو، اوکھی ہو گئی گل میرے واسطے، اوکھی ہو گئی جناب، جے کر دین علم وچ ہوندا، علم میں جانن دا نا، علم کے دا نا ہے، آج اتوار ہے یہ علم ہے، حضرت نقیب بزم نے میرا نام لیا، میرا تعارف کروایا، یہ جاننا ہے، تعارف جانے ہے تسا، جانن دا نا ایمان تے کوئی نہیں، وگرنہ عیسائی بھی جان دے ہیں کہ قرآن تیاں سپاریاں چاہیے، وہ بھی جان دیں مسلمانہ دا کلمہ محمد رسول اللہ ہے، تے جانن نال مسلمان ہو گئے ہو، نہیں سو ہے نا، تے پھر سلطان صاحب نے پوچھئے کہ تے دے سو کہ پھر دین کے دا نا ہے، ابن جریر ہوئے تے ابن کثیر ہوئے تے ابن خلدون ہوئے تے ابن اسیر ہوئے، سارے تگڑے تگڑے رائٹرہ نے اپنی وڈیاں جڑیاں کتب تواریخ نے اندے چ لکھیا ہے 10 محرم 61 ہجری جمعہ دا دن وقت دی گرمی تپ دی ریت تے نازاں دا پالیا سواری اتے سوار تے یزیدیاں نال خطاب تے پہلا جملہ فرما لوکو مینوں سیاںو میں کون ہاں، غور کرو جناب،
او مینو سیاحوں میں کون مینو پہچانو میں کون کالی نہ کرو. یہ تو امام دا خطبہ سنا پیا جناب ذمہ داری دینا. مینو پہچانو میں کون میں حسین ابن علی ہاں. تے صاحبان علم میں جان دین کہ جنگاں دے وچ جدو تعارف کروائیے تے ادو پیو دا ہی نام لیا جاندہ ہے. لیکن حیران کن اس خطبے دی گل لے کہ مظلوم کربلا نے اے بھی فرمایا کہ میں علی دا پتر ہاں تے نال اے بھی فرمایا کہ میں بطول زہرا دا جگر پارا ہاں جیڑیاں رسول اللہ دی شہزادی پاک نے تاکہ کسے نوے بھول نہ روے کوئی کوڑ نہ مار سکے کہ سانو تے سمجھ نہیں آئی کون ہے. فرمایا میں حسین علی دا پتر ہاں تے بطول زہرا دا جگر پارا جڑا رسول اللہ دی شہزادی نے. تو لوگو اگلے جملے بھی سننا. لوگو اس وقت روئے زمین تے توڑے نبی دا ایک کوئی نواسا ہے تو میں ہاں. میرے تو علاوہ دوڑے نبی دا نواسا بھی اور کوئی نہیں. کیوں جی جان گے کہ نہیں وہ بولتے لوگوں نظر آ. میں اپنے انداز سے آخدہ ہوں نے سید گل عرشہ نو آخدہ تے اسمان دا کلیجہ پھٹ جاندہ زمین نو فرماندہ تے کام جاندی پہاڑاں نو فرماندہ تے ریچ بدل جاندے پرندیاں نو فرماندہ تے رک جاندے لہراں نو فرماندہ تے فرات دا سینہ پھٹ جاندہ. پر گل ہے کہ پتھرہ نال گل ہوئی جنہاں دے دل پتھرہ دن لوگوں سیانوں میں کون ہاں میں کون ہاں. ایتھے سلطان صاحب آکھیا جے کر دین علم وچ ہوندا تے پھر سر نیزے کیوں چڑھ دے ہو. انہاں کیا جانن دا نام ایمان نہیں منن دا نام ایمان ہے. جانن دا نام ایمان نہیں. انہاں کو لکھیا چھ نہ رہا کرو کہ کسی نو عربی آندی کہ انگریزی آندی ہے. میں دبئی گیا بحرین گیا عراق گیا انہاں سارے نو عربی آندی ہے. اچھا میں تو بڑے بڑے کرسچین ویکھے نو عربی بول دین انہوں نے کیا کہ امام مسجد رکھ لئیے. بولو تے صحیح نظر آ مسجد امام رکھ لئیے. معیار زبانہ نہیں گل تے ہے کہ مدینے والے دی بولی کون بولتا ہے. معیار حق ہے ایسے نو اختیار کیتا جائے. ایڈی وڈی ٹائی لا کے بھی جس بندے نو انہیاں زبانہ تے مذاہب و ادیان دے وچ فرق دے بارے انہوں مسئلے پتہ لگ گئے. اے پتہ لگ گیا کہ تلسی کی لکھیا ہے. اے پتہ لگ گیا کہ نندا نے کی آکھیا تے میتریہ نے کی نندا نے کی آکھیا ہے تے گوتم بدھ نے کی آکھیا ہے. پر انہوں اے نہ پتہ لگا کہ یزید دی اوقات کی ہے تے حسین دا مقام کی ہے. جانن دا نام دین نہیں. آج دا انہی سبق چیتے کر لو دے بڑا ہے. منن دا نام ایمان ہے. ایسا ہی بخاری ہے مناقب دا چیپٹر ہے زور دی نماز ہے مسجد نبوی ہے صدیق پاک پڑھائی ہے صحابہ پیچھے پڑھی ہے باہر نکلیں نال مولا علی نے تے سامنے گلی آئی تے بال پہ کھیڑ دیں تے انہا بالا وچو بنی ہاشم دا چاند نے شبیہ مصطفیٰ ہے عکس جمال مصطفیٰ ہے راکب دوش مصطفیٰ ہے. سرکار سیدنا امام حسن مشتبہ علا جدہ الکریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک ہے. تے صدیق پاک امام حسن پاک نو چکیا تے چمیا تے موڑنیا تے بٹھایا تے نال نہ ٹرن لگ پہ تے نال آکھیا جملہ سننا کسے نقیب تے خطیب دا نہیں اے کسے ادیب دا نہیں کہ شاعرانہ تخیل یا خطابت دا رنگ جمامن واسطے ہوئے تے کلے صادق دا بھی نہیں صدیق دا تے کلے صدیق دا بھی نہیں صدیق اکبر دا ہے. صدیق اکبر نے حسن پاک دا منہ چوم کے آکھیا میرا پیو تیرے تے قربان ہو جائے. تیری حسین صورت محجبین صورت میرے بھرا ابو الحسن علی نال تے نہیں رل دی. تیرا من موہن جلوہ تے میرے مصطفیٰ کریم نال رل دا پیا ہے. مننا اے دا نہیں. ایک اور گل کرنا جناب شاہ عبدالعزیز تے دیگر لکھیا ہے جمعہ دا دیاڑا تے ممبر پاک تے ممبر بھی حضور دا مسجد بھی سرکار دی
تے بیٹھے نے صدیق پاک تے سامنے صحابہ تے پہلی صف چ حیدر قرار شیر خدا مشکل کشا علی المرتضی تے گودی وچ امام حسن مجتبی ننی جی عمر تے اٹھ کے کھلوتے تے صدیق پاک نو آکھیا اٹھو میرے نانے دا ممبر ہے تے صدیق پاک اگیوں مولا علی نو یہ نہیں آکھیا کہ بالا نو سمجھا کے لے آیا کرو کوئی سکھا کے لے آیا کرو میں امیر المومنین ہاں پوری سلطنت دے اتے میرا راج ہے میں ممبر تے بیٹھا گل پیا کردا ہے اے بچے ہن ساڈے اگے کھلو کے ساڈے نال گلاں کرن گے چاس تا کوئی نہ آئی اینو ہونے گھر چھڈ کے آؤ میں تاں اگلی تقریر کرنی ہے انج تے نہ ہوئی کیونکہ جانن دا نا دین نہیں اور سنیے جملہ شہزادے پاک انہاں آکھیا جنہ میں تبصرہ کیتا انی دیر تے صدیق پاک لائی کوئی نہ انہاں دے منہ چوں گل نکلی تے شاہ عبدالعزیز محدث دہلوی جڑا حاشیہ لکھیا چاس کرا چھڈی انہاں لکھیا ہے جڑے پوتے تے دوتے ہوندن انہاں نانے دادے دی شاید ہی بڑی پرکھ تے سیان تے پہچان ہوندی ہے تے نانے تے گھڑی گھڑی گودی چ بٹھایا انہاں نو ممبر ہوتے تھے انہاں نہیں پتہ اس ممبر پاک دا تے تاں ہی آکھیا اٹھو میرے نانے دا ممبر ہے تے سلام صدیق تیری عظمت تے صداقت تے رفت مکانی نو مزہ کرا چھڑیا ہے صدیق پاک اسے ویلے کھلوتے ممبر تو تھلے اترے امام حسن پاک نو چکیا تے سیندنا لایا تے رخسارہ نو چمیا تے گودی چ بٹھایا تے ادھروں مولا علی بول کے آکھیا ہے صدیق پاک متا خیال کرے آنے کہ اسی کو انج بولنو حسن نو آکھیا ہے بچہ ہے دے میں پتہ نہیں من چ کیڑی گل آئی تے صدیق پاک آکھیا ابو الحسن تسی یہ تکلف کیڑی گل تو کر دے پے ہو بال کو گل غلط تے نہیں کیتی سچی تے آکھیا ہے ممبر بھی انہاں دے نانے دا ہے تے ابو بکر بھی انہاں دے نانے دا سمجھ آگئی گل دی کوئی نہ آئی سماعت فرماؤ میں نے پتا ہے میں کتھوں آیا تو یہی ساڑھے نصیب ہے اسی جتھے بھی جائیے اگے سرکار ہی نے الحمدللہ رب العالمین میرا امام آندہ ہے جب گرے منہ سوئے میں خانہ تھا ہوش میں ہیں یہ بہکنے والے کو جندن جڑے دنیا دی شراب پی کے تو نالیاں ڈگے پھر دینا کہ مدینے دا جام جس گھٹ بھر لیا نا وہ ڈگ دا بھی ہے تو دا رخ مدینے آلی ہوندہ ہے آگے سو گلتی سمجھ میں کتو توڑے کو لایا ہے گزارش ہے توڑی خدمت کردہ پیاسی کہ محبوب خدا علیہ السلام دی رسالت دی وسط دی گل دے ہوتے مدام دس ہے کہ جڑی انجیل چھپ دی ہے بائبل سوسائٹی دی طرفوں او دے وچ آج بھی آیت موجود ہے تینے نسخے ہیں میرے کو انجیل دے آج بھی انجیل وچ آیت موجود ہے دھیان نال سنے آجے کچھ لوگ حضرت عیسیٰ علیہ السلام کو آئے کہ سانو بھی پانی وچ گوتا دے کے تے پاک کرو انہاں کہا کان کھول کے سن لو میں بنی اسرائیل دیاں پیڑاں تو سوا کسی اور وال نبی بن کے نہیں آیا دھیان کیتا ہے تو سن غور فرمایا جے میں بنی اسرائیل والیاں واسطے نبی بن کے آیا انہاں تو جڑے علاوہ ہیں انہاں واسطے کوئی نہیں بن کے آیا یہ تے اج بھی انجیل دس دی پئی ہے تے پھر رسالت تے ساڑھے سرکار دی ہے نا انی رسول اللہ الیکم جمیعہ محبوب دس دے میں کلے مکے آلے آندہ نبی رسول نہیں میں ساری کائنات واسطے رسول بن کے آیا ہے ساری خدائی صحیح بخاری پہلی جلد جانے عالم علیہ السلام نے فرمایا میرے رب میں نو 5 شامہ دیتیاں جڑیاں میرے تو پہلے کسی نبی نو نہیں دیتیاں انہوں 5 بھی جو ایک اے ہے کہ پچھلے نبی رسول اللہ کے قوم قبیلے واسطے نبی بن کے آئے تو رب میں نو ساری خدائی واسطے نبی تے رسول بنا کے بھیجے آئے سرکار دی نبوت و رسالت ایک حسن ہو رہے زیادہ تے نہیں تھک گئے اس نبوت دی رسالت دا حسن ایک ہو رہے او کیے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین سنو محمد کریم تو اڈے مردہ بھی چکی سی دے والد نہیں ہیں اللہ دے رسول نے تے آخری نبی نے کیڑے نبی کیڑے اے میں تانوں آیت کی تو پڑھ کے سنائیے قرآن
اخبار دی خبر تے نہیں. حضور آخری نبی نے اے عقیدہ نہ کسی فرقے گھڑیا ہے، نہ کسی مولوی صاحب بنایا ہے، نہ کسی پیر صاحب بنایا ہے، نہ کسی امام صاحب بنایا ہے، نہ اے سیاسی پارٹی دا بنایا ہوا ہے، نہ ججز تے وکلا دی کوئی اختراع ہے، نہ اے پارلیمنٹ دا کلا رولا ہے. اے او عقیدہ ہے جڑا عرشاں تو بن کے آیا ہے. میرا موضوع ہے ہی نا، تسی چہرہ تے پڑھیا نا، میرا موضوع ختم نبوت ہے تے میں تمہید تو بعد تقریر تے آ گیا. حضور آخری نبی نے، اے حضور آخری نبی نے انہوں آخری نبی کسے فرقے نے نہیں قرار دیتا. ساڑھے اجے بھی پڑھے لکھے حضرات دیاں گلہ سن کے دکھ ہندہ ہے. وہاں دن مولویاں دے جڑے نہ خدا دا نام منو، مولوی دی گل ہوئے تے کند چک کے مارو، تے جو مولا دی گل ہوئے تے سر نہیں ماں کرو. کیوں جناب؟ کہ نبی پاک علیہ الصلوۃ والتسلیم آخری نبی ہے. حضور دی ذات پاک آخری نبی ہے. لو جی پہلی حدیث پاک سماعت فرماؤ. تے بڑی کوشش کرانگا میں تانوں بڑی چھتی چھتی اس عقیدے دی حدیث سناواں تے آپ آگے تک چلیے. صحیح بخاری تے پہلی جلد. جان عالم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا میرے تو پہلے نبیان دی ایک کہاوت انج ہے کہ جیویں کسے نے ایک محل بنایا تے بڑا سونا بنایا تے خوب ڈیکوریٹ کیتا، تزئین و آرائش کیتی. تسی کیمرے حال نہیں ویکھنا، یہ ماڑی گل ہے. یہ کیمرے نے جو کیتا ہے بعد ویکھنا، اجے اینج ویکھنا ہے. تسا مکان بنایا خوبصورت تے سونا بنایا تے او دے چ کونے وچ ایک اٹ دی جگہ خالی چھڑ دیتی تے لوگ اس مکان نو ویکھن آن لگ پے. تے مکان نو ویکھن کہ بڑا سونا ہے بڑا سونا ہے تے آ کے ہر ایک دی نظر وہ خالی جگہ تے ٹک جائے. اے جگہ کیوں خالی ہے؟ یہ سرکار مثال دے رہے ہیں، حدیث بخاری دی ہے، میں مفہوم پیش پہ کرنا ہے. مکان سونا ہے خوبصورت ہے، تزئین و آرائش چنگی ہوئی ہے تے اٹ دی جگہ خالی ہے تے وزٹ کرنا والے آندن اکھے سارا ہی بڑا سونا، آ جگہ کیوں خالی ہے؟ تے جان عالم علیہ السلام نے فرمایا سن لو اس اٹ دی جگہ تے میں آ گیا، روک گیا، میں روک گیا، ادھی لائن میں روک دیتی ہے. او خالی جگہ تے میں آ گیا تے سنو، انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں تے میرے تو بعد نبی کوئی نہیں. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، پاسبان ختم نبوت، مجاہدان ختم نبوت. سنو میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں. قرآن کی فرمایا آخری نبی، حضور خود کی فرمایا میں آخری نبی. تے خاتم النبیین دا معنی کی ہے؟ سانو کی ضرورت ہے لغتاں والےاں دے ترلے کڈن دی؟ اور نوجوانوں میں دندہ زنے سوشل میڈیا استعمال کر دے ہو، بڑیاں بڑیاں الٹیاں سدھیاں گلاں چ لوگ الجھان دین. خاتم لفظ ہوندا ہے، خاتم لفظ ہوندا ہے، خاتم ہوندا ہے. اسے کہا سارے رولے لغتاں دے چھٹ مانا جدو حضور جو بیان کر دیتا ہے تو ہن سانو منجد والے دے درجے بھی کڈن دی لوڑ کوئی نہیں، قاموس والے آگے بھی ہاتھ بنن دی لوڑ کوئی نہیں. حضور آپ جو بن کر چھڑی ہے. انا خاتم النبیین پہلا حصہ ہے میں آخری نبی ہاں، میں اے حضور فرما رہے علیہ السلام. تے نال مانا کی بیان کیتا اگے متصل ہے، لا نبی بعدی، میرے بعد نبی کوئی نہیں. لو جناب اے دسو اللہ رسول دی گل تو بعد کسے شک دی گنجائش، موڑ کسے نویں دلیل دی لوڑ رہتے نہیں جاندی. آؤ اپنے عقیدے نو مزید پختہ کرنے واسطے میں تانوں سناون لگا دوسری حدیث پاک ایسے بخاری دے وچ، یہ کتاب المغازی دے وچ موجود ہے. جانا ہے غزوہ تبوک تے، پینڈا ہے لمبا، دشمن دی تعداد ہے زیادہ. سرکار فرمایا سارے تیاری کرو. تے شیر خدا مشکل کشا نو فرمایا تو مدینے رہنا ہے ساڈا نائب بن کے. مولا علی نے عرض کی تھی حضور میرے ورگا بندہ تسی بیبیاں دے وچ تے بڈھیاں دے وچ تے بچیاں تے مریضاں تے چھڑ کے جاندے پئے ہو، علی تے میدان تے سجدہ ہے.
بڑی کمزور آواز ہے تھوڑی، ایتھے کمزوری آ گئی تھوڑی جی جڑی نہیں سیانی جی۔ علی دے میدان چ سجدہ ہے حضور، ہوں میں تو اس گل دی دلیل دینی پینی ہے نا جناب، علی میدان چ سجدہ ہے۔ مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم دے مقابلے وچ عمر ابن ود آیا۔ عمر ابن ود ایڈا پلوان تے تگڑا جیوٹ قسم دا خونخوار قسم دا لڑاکا سی کہ کافر آندے سن کہ جس لشکر چ ابن ود دووے سمجھو 1000 بندہ ہے، او کلا ہی زیرہ آندے جڑا لوہے دے لیڑے پاندے او دے ہوتی ہوں دی لوہے دی ٹوپی انہوں خور داخ دین تے تسی خور دے سٹائل ویکھو نا، شاہی قلعے تے بھی ویکھو نا، ہن شاہی قلعے جان دی بھی کی لوڑ ہے آ جڑی گوگل شوگل تے ہر شے کھلی کھلوتی ہے، او تسی خور دیاں کڈو ٹوپیاں کڈو، انہاں دے مختلف سٹائل نے، کسے دے تے پھول بنیا ہے، کسے تے کی بنیا ہے، کسے تے کی بنیا ہے، کسے تے کی بنیا ہے، سمجھا رہی گل دی کیوں حضرات؟ اے جڑا ابن ود دے نا، ابن ود دی لوہے دی ٹوپی دے اتے پتھر دا بنیا ہویا پھول سی، اس پتھر دے بنے ہوئے پھول دا وزن بازا نے بیان کیتا کہ 40 کلو سی، من چکی پھر ہے ایسے روتے ایڈا تگڑا گھوڑے ہوتے بیٹھا ہے، سامنے آئے مولا علی، میں تنوں گل دسی علی میدان چ سجدہ ہے، ہاں تے سامنے آئے نا مولا علی، مولا علی انہوں فرمان دیں دین اسلام حق کے کلمہ پڑھ لے، چاہ سائی نہ گل دی، پتا چلیا ساڑھا اسلام اے نہیں آندہ بھی پہلے سوٹا مارو تے موڑ آکھو کلمہ پڑھ، پہلے لات چفیر مارو تے پھر آکھو تو کلمہ پڑھنے تے اگلی گولی بھی آئی، اینجتے نہیں ہے، نہیں سمجھائی گل دی، ڈانگ سوٹے نہ تے دین کوئی نہ سو پھیلیا۔ البتہ ہے کہ اگر جسم دے وچ کوئی اس قسم دا پھوڑا نکل آوے کہ جڑا باقیاں نو بھی لے باوے پھر انہوں کرنا تے پہندہ ہے، کی کریے جناب تو تسی کدرے تھوڑک جان دیو، پتہ نہیں میں تو انہوں اوکھی گل کردہ اس تو سوکھی تو میں نہیں کر سکتا، میرا پھر اردو وال جاوانو دل کردہ ہے۔ مولا علی انہوں فرماندن کلمہ پڑھ بچ جائیں گا، نجات پا جائیں گا، تے جے کلمہ نہیں پڑھنا تے سرنڈر کر، اسلامی حکومت دے جھنڈے تھلے زندگی گزار، تیرے حقوق تینوں دتے جان کے، تے جے اینج بھی نہیں کرنا تے پھر کڑ تلوار۔ اچھا دیکھو میں نے پتا ہے تسی ماں ہو گئے ہو، گم ہو گئے ہو، میں گلہ نہیں کرنا، اے میں نے تینوں لفظ آکھے نا کہ مولا علی فرمایا جو تو کلمہ بھی نہیں پڑھنا سرنڈر کر، سرنڈر بھی کرنا تو کڑ تلوار آ لڑیے۔ عمر ابن ود دے سن کے آس پیا، اس آکھیا جدوں دی میں ہوئے سنبھالی یہ نیلے اسمان تھلے تے اس مٹی ہوتے تو پہلا بندہ ہے جنہیں مینوں اے لفظ آکھیں، تے تواڈے جو جنہیں پہلی واری سبحان اللہ آکھنی وہ کہہ ہی لوے، غلطی سمجھ آئی ہے؟ اس آکھیا تو پہلا جنا ہے جنہیں مینوں نیلے اسمان تھلے آکھیا ہے کہ میرے نہ لڑن لی تیار ہو، انہیں کہا لوکاں دے تے انجی میرا نام سن کے کلیجے پھٹ جان دیں تے دل دھڑک پہن دیں تے وہ پشت بخا کے میدان چ نس جان دیں، سواد کرا چھٹیا ہی جنیاں مینوں آکھیا کہ لڑ، مینوں آکھیا ہی لڑ چس کرا چھٹی سو، یعنی ابن ود نے مزہ لیا ہے مولا علی دی گل دا، اسے کہا چس کرا چھٹی سو۔ لیکن میری گل سن تیری عمر جی ہلکی ہے تے تیرا پیو میرے جانن والا رہا ہے تے میں جانن والیاں دی بڑی یاد کردا ہے تے تیری لڑن دی عمر کوئی نہیں۔ مولا علی فرمایا تو جنوں بھی جاندا اسی تے ایک نوں ہی جاندے ہیں جے دے پیچھے آئے کھلوتے ہیں، تو ایڈیاں ودا کے گلاں نہ کر جڑ تینوں آکھی ہے حرف آخر اے ہی ہے، لیکن اگلی بات اس تو بھی زیادہ اہم ہے، ابن ود آکھیا جے پھر ایک گل ہے تے پھر جنے والی گل کوئی نہیں کہ میں سوار ہوواں تے تو پیدل ہوویں، میں بھی گھوڑے تو تھلے اتراں گا، ایک کافر بھی جان دے ہیں کہ جنگاں دے اصول کی ہوندے ہیں، پر یزیدیاں نوں تے اے بھی سمجھ نہ آئی کہ 6 ماہ دے بالاں دے گلے چ تیر نہیں ماری دے تے جڑا بیمار ہووے اونوں بیڑیاں نہیں لائی دیاں۔ تسی جنگاں دی ہسٹری پڑھ لو، جنگاں دی ہسٹری پڑھ لو،
او بھائی او دا میدان ویکھو اسد وچ ہے کہ میں دن چو مکھی جانا پیندا پیا میدان عہد دے وچ مولا علی لڑن کافر دے نال تے آپ تے پورے غالب ہو گئے تے مڑ کے منہ آپ نے پرت کے تے واپس آ گئے تے کسے پوچھیا حضور کی ہو گیا دشمن تے تلوار سونت بھی لئی ہے تے ان چھڑ دیتا فرماؤ اس کمینے دا ستر کھل گیا تے علی ننگیاں تے وار نہیں کرتا یار میں تھوڑی جی محسوس ہوئی ہے یہ گل ہے بھی ہلکی جی نہیں ہے جڑا تسا ایویں موڑا جی سبحان اللہ دی آواز کڈی ہے چاس اس سے نہیں آئی اوے اصول تے ویکھو لڑن والے مرداں دے اصول کنج دے ہوندے فرمایا اس کمینے دا ڈگن لگیا صدر کھل گیا ہے کہ علی ننگیاں تے وار کوئی نہیں کردا تے اے یو دے جناب جتھے حضور اپنی تلوار لہرائی تے فرما کیڑا ہے جڑا میری تلوار لوے تے اندہ حق ادا کرے تے ابھی دجانہ کھلو گے حضور دا حق کی ہے فرما وجدی رے ٹر دی رے کافران دے سینے میں حتیٰ کہ ونگی ہو جائے اے اندہ حق کے دیکھ میں اندیو میں دا حق ادا کرنا ہے تے ابو دجانہ تلوار پڑی تے انہوں دا معمول سی کہ سرخ پٹی بان لیندے سن متھے ہوتے لڑن تو پہلے تے جدو سرخ پٹی بان دے سن تے سارے آندے سی ان خیر کوئی نہیں کافران دی ابو دجانہ نے خون دی پٹی بان لئی تلوار بڑی وائی تے ایک مکے جو زنانی آندی ہوئی آ گئی زنانی او مقابلے ہوتے آئی ہے تے حضرت ابو دجانہ جڑے ہیں نا انہوں موڑے دے نال جے تلوار دے دست نال تھلے سٹے آئی تے آپ نے تلوار بھی سونت لئی تے پھر چھڑ دیتا تے کسے پوچھیا جناب سوانی نو ماریا کیوں نا کہ جیڑی جرت کر کے اگے جو مقابلے چاہیے فرما چاہی تے تلوار ایسے کام نو سی کہ وڈ کے رکھ دیاں پر پھر میں بڑی شرم آئی کہ تے رسول اللہ دی تلوار تے داغ ہی نہ لگ جائے لڑن دے بڑے اصول ہیں یزیدیاں نو تے بھی نہ آئے تو میرا ایک جملہ سنو محفوظ کر سکتے ہو تو محفوظ کرو میں آنا ان جو 2019 وچ خرد بینا لے کے یزید دے لشکر اسلام لب دے پہ ہو کدی انسانیت لبے تے خبر دے آ جائے میں جملہ کیوں دانوں میں کوئی غلطی سمجھائی کوئی نہیں اوے آج بھی خرد بینا لے کے لب دے پئے ہو کہ اتھے اسلام ہے کہ کوئی نہ جدن اس خیمے اچ تانوں یزیدی خیمے اچ اسلام لبے تے دسے آ جائے اتھے اسلام لب دے پھر دے ہو تے کربلا والے دی کی ہے اس فقیر دا جملہ بھی سماعت کرو محفوظ کر سکتے ہو تو چنگی گل ہے کربلا والے مظلوم ضرور سن پر مجبور کوئی نہ کوئی شک نہیں میں جو تقریر شروع کی دی ہے دوڑ جو ایک بندہ پورے ذوق نال بیٹھا اللہ دوڑے ذوق نو سلامت رکھے تو پھر میں آکھاں گا آخر تسی بھی بندے ہو زیادتی بان دی کوئی نہیں میں دانوں آکھا اچھی بولیا جائے پر جڑی گل میں کیتی ہے میں دانوں ایت دلیل دینا چاہنا تو بڑی چھتی میں واپس ٹور جانا میرے تبوک دی گل دس دا پیاسی من یاد ہے سید سجاد نو زین عباد نو مولا کائنات دے پوترے نو تے شہید کربلا دے پوتر نو انہاں دا نام بھی علی ہے زین العابدین تو انہاں دا وصف تے لقب ہے سید سجاد تے انہاں دی صفت ہے امام زین العابدین ایک دن وچ 1000 رکعتاں پڑھ دے سن اس کر کے انہوں نے سجاد آخ دین او سجاد دے منن والے ہو آؤ آپاں بھی ارادہ کریے کہ 5 ویلے سجدے کرنے شروع کر دئیے کی خیال جائے فرض جو ہوئی جناب سید سجاد نو ایک وقت تو آیا کہ پیران چ بیڑیاں تے ہاتھ وچ ہتھ کڑیاں لگیاں قضا کرن دی 1 سیکنڈ دی بھی مولو تہاڈے کول کوئی نہیں نہ پیچھے مڑ کے ویکھنا نہ سجے کھبے بالکل اپنی اکھاں دے کیمرے میرے حل کر دو بس ہتھاں چ ہتھ کڑیاں تے پیران چ بیڑیاں بخاری شریف دے راویاں وچوں ایک بڑا وڈا راوی ہے جنوں کہندے نے امام زہری سید سجاد کول گئے تے سید پاک دا حال ویکھیا تے محب آل رسول تو کدوں چپ رہا ہوندا ہے اکھاں چوں ہنجو وگ پہ ہچکیاں بند گئیاں سید پاک فرما زہری روندا کیوں ہے کہ سارے ظلم آل رسول واسطے رہ گئے
ان ظالماں دے ظلم دیاں مشکاں چ مکیاں کوئی نہیں، اے بیڑیاں مک دیاں نہیں، ہتھ کھڑیاں مک دیاں نہیں، اے کہہ کے زوری پھر روندے پین۔ خوشبو والے بھائی میں 2 منٹ دیا جائے کیونکہ گل تو کو تھڑک نہ جاوے، صرف 2 منٹ۔ سید سجاد پاک اگے زوری پھر روئے نا، دھیان میرا رہے گا جی سب دا، پھر روئے نا تو سید سجاد فرما زوری وہ سر تے چک، وہ ساڑھے حال تے بیخ۔ امام زوری ویکھیا تھی امام مسکرا رہے ہیں، یہ حوصلہ ہونا دائیے، یہ حوصلہ ہونا دائیے۔ سید سجاد مسکرا رہے ہیں، تے جدو مسکرائے نا تے مسکرا کے فرما زوری ساڑھے حال بیخ، اے کہہ کہ آپ نے اپنے ہاتھ کڑیاں چکڑ دیتے، پیر بیڑیاں چکڑ دیتے۔ میں تے اپیل نہیں کرنی بولن دی، میں تے نہیں کر سکتا کیونکہ میں تے چلا ہی کسے بہت بڑے بوئے تے گیا ہیں، تے میں انہیں تے چرلا تے پا ہی نہیں سکتا۔ ہاتھ کڑیاں چو ہاتھ کڑن سید ہیں تے بیڑیاں چو پیر کڑن، فرما زوری کمزور ایسی کوئی نہیں، کمزور ایسی کوئی نہیں، ایسا ڈیاں پاورانے۔ ایک قصہ بچ گیا، بلکہ ایک سطر بچ گئی اس واقعے دی۔ ہاتھ کڑیاں چو پیر بیڑیاں چو کڑ کے فرما اے ساڑی طاقت ہے، تو موڑ ہاتھ کڑیاں چو ہاتھ پائے تو بیڑیاں چو پیر پائے تو فرما اے ہوندی رضا ہے۔ ہون گل دی سمجھ آ گئی کہ کوئی نہ آئی ہے۔ نکے نکے بال سانو SMS کر کے پوچھ دین علی جو مشکل کشا آئی تے کربلا چ کیوں نہ اپڑے، اسا کیا اپڑے تے تانا جے علی نے تیار آپ نہ کیتا ہوئے۔ میں تے تانوں 1000 کتاباں جنہ جواب دے چکے ہیں، ایسے ایک گل دے وچ علی پاک تے آپ تیار کیتا ہے، موڈیاں تے چاہ کے پتہ نہیں ہے کہ شہید ہونا ہے، تے علی پاک نو اینا بھی نہیں پتا کہ میری اثر پیچھے سورج جو واپس آ سکتا ہے، تے اوہی ہاتھ اٹھ پہن تے میرا پتر کربلا دی شہادت تو بھی بچ سکتا ہے، پر انج تے کوئی نہ ہویا۔ اوے امتحانہ چو بچامن او آندن جڑے تیاریاں نہ کروامن تے جنہ دودھ پیا پیا کے تیار کیتے ہون۔ زیادہ تے نہیں تھک گئے، وہ بٹیاں آلے ہو، زیادہ تے نہیں تھک گئے، تھوڑے بہت دی تے خیر ہوندی ہے۔ تانوں گپا میں کوئی نہیں سناندہ پیا، یہ گل یاد رکھیا جی، سماعت فرماؤ۔ ابن بود آکھیا تو پہلا بندہ ہے جس میدان وچ مینوں آکھیا کہ لڑ، ہاں اس آکھے ہیں جن کوئی نہیں ہونی کہ میں گھوڑے دبا ہوں تو پیدل ہو، میں بھی تھلے لات پہنا، وہ لات پیا تو جدو تھلے لات پیا جناب پھر کیوں ہے ماشاءاللہ حضرت خورشید ملت مخدوم اہل سنت علامہ مولانا بسم اللہ جانا جیسا اللہ پورا کرو گا ماشاءاللہ تعالی سڑے اہل سنت و جماعت دے در نایاب تے ممبر دے غیرت مند گفتگو کرنے والی شخصیت، رائٹر بھی تے محقق بھی تے درد دل بھی تے اے جنا میں صوبے تے بیٹھا ہوں میں نے نہ کھچیا ہے بھی تو تھے جانا ہے گل کر دے پہ جناب واپس چلیے فٹافٹ ہوتے ابن وہ داکھیا تو پہلا بندہ جیسا کیا تو ان گھوڑے تے بہ کے گل کوئی نہیں ہونی تھلے لے پیا ابن وہ پہلا وار کیتا ہے تو مولا علی ڈال اگے کر کے نو دا وار روک کے تے ڈال چر گئی تو ان سوکھا جا لفظ ڈوکھا تے نہیں بولن لگا پھر کی ہویا جناب دست حیدر تے ضرب حیدری میں تے اپیل نہیں کر سکتا دست حیدر تے ضرب حیدری قدم مبارک دے پنجے تے زور پا کے مولا علی نے واری ہو دے اس پتھر تے کیتا ہے جڑا 40 کلو دا رکھی پھر دا ہے ہن سماعت کرنا جملے پہلے پتھر کٹیا پھر لوہے دا حصہ کٹیا پھر او دا دماغ کٹیا پھر او دا حلق چریا پھر سینہ چریا پھر شکم چریا پھر ناف چری تے 2 ٹوٹے کر کے رکھ چھڑیا
سارے نے مولا علی دا نعرہ کوئی نہیں لایا، ڈٹ کے اونچی آواز نہ لاؤ نہ ذرا۔ غلطی سمجھ آ گئی جناب؟ من کتنی دیر ہو گئی تقریر کر دیں حضرت؟ کافی دیر ہو گئی، تھوڑی دیر آئی۔ اصل دے اندر میرا ارادہ بھی صحیح بات جانتا ہے تو حضرت خورشید اہل سنت نے بھی جانا ہے صحیح بات۔ تو انہوں پتہ ہے تنظیم المدارس دا الیکشن بھی ہے تو بعد انہوں اختصاص طرف لے آنا ہے۔ مولا کائنات نے اتھے عرض کی تھی یا رسول اللہ علیہ السلام میرے ورگے بندے نوں تسی مدینے چھڑ جاؤ گے؟ علی تے میدان چ سجدہ فرما تو اس گل تے راضی نہیں کہ تو میرے واسطے اونجی ہوویں جویں حضرت موسیٰ علیہ حضرت ہارون سن کہ وہ تور تے جاندے اپنے بھرا نوں چھڑ گئے تے میں تبوک چ جاندے تینوں چھڑ کے جاندا پیا ہے۔ عقیدہ ختم نبوت کتنا باریک تے کتنا اہم ہے کہ حضرت موسیٰ دے بھائی حضرت ہارون جڑے سن وہ نبی سن، کسے نوں شک شبہ دی گنجائش نہ رہ جائے کہ مولا علی تے کدھر نبی نہیں، کوئی گنجائش نہ رہ جائے۔ اس کر کے سرکار نے خود فرما علی تو راضی نہیں کہ تو میرے لیے اونجی ہوویں جویں حضرت موسیٰ علیہ حضرت ہارون سن، پر علی میرے بعد نبی کوئی نہیں۔ تھوڑی آواز گھٹ گئی ہے تھوڑی، میرے تو بعد نبی۔ لو جی تیسری حدیث والا اپنی یہ ختم نبوت دے عقیدے علی سید العالمین علیہ السلام نے ارشاد فرمایا میرے تو بعد اگر کوئی نبی ہندا تو عمر بن خطاب ہندا۔ پتہ چلیا کہ نبوت دے وجود وچ جڑے اوصاف تے خوبیاں تے کمال ہوندے نے ذات عمر وچ موجود نے۔ ایویں تے نہیں فرمایا، ایک کسی نقیب دی گل تے نہیں، خطیب دی گل نہیں، رب دے حبیب دا فرمان ہے۔ تو پھر عمر پاک تو پھر عمر پاک ہے۔ مسجد نبوی تے کپڑا بچھیا تے اتے مال تے امام حسن آئے ساڑا حصہ دیو 1000، امام حسین آئے ساڑا حصہ دیو 1000، اپنا پتر عبداللہ آئے حصہ دیو 500، آخر میں 500 انہوں نے 1000 میں تے ادوں بھی لڑدا رہے ہیں جدوں شہزادے کھیل دے ہوندے سن۔ تے پتہ ہے جنہوں فرمایا میرے تو بعد کو نبی ہوندہ تے عمر ہوندہ کی آکھے حضور فرماندن اللہ جیڑا حق ہے نا، حق اللہ نے حق عمر دی زبان ہوتے رکھ دیتا ہے۔ اس حق سچ دی بولی عمر پاک نے جملہ آکھیا اے میں جڑی تانوں پڑھاکوں والی ہن دس کے ہٹے ہیں کہ زبانہ دے بارے جاننا کہ فلانی زبان جاندہ فلانی، اے ایمان دا معیار نہیں ہے۔ جنوں یزید وچ تے مظلوم کربلا چ تمیز نہ ہوئے وہ بہمیں 1000 پڑھی بیٹھا ہوئے، زیرو ہے نا۔ آؤ فرق سنو فرق کیے، پھر او بولیا جدی زبان تے حق بول دا ہے، اپنے پتر نو فرمایا اے دنیا دا او حکمران ہے آج تکر رونے اے ہی نے کہ حاکم اقربا پروری کر دیں۔ ایک سچا عمر ہے جڑا مولا علی دے پترانو 1000 تے اپنے سگے پتر نو 500 دیندہ ہے۔ اگر میں نے 500 کی ہوتے تو 1000 کیوں؟ اگر میں تنقید تے حضور نہیں کرتا میں تے وضاحت پوچھی ہے۔ آپ نے فرمایا ایک کوئی لفظ ہے تو میں حضرت خورشید ملت دی نظر کرا، ایک کوئی لفظ ہے، فرمایا تو انہاں ورگا ہے گئے ہون میں چھے آکھاں گا صرف اور صرف بیمار مریض حضرات نو خاموشی دی پوری اجازت ہے، دوائی شوائی دی بھی اجازت ہے، لیٹن دی بھی اجازت ہے، اور جملہ دوبارہ سن لو تو نہ ورگایا گا ہے۔ بول لو وہ سمجھا گی گل دی تو نہ ورگایا گا ہے تو پھر گل ایچھے نہیں مکائی نال وضاحت کی تھی۔ اے او وضاحت ہے جڑی نماز عصر تو بعد مسجد نبوی دے وچ عصر دی نماز پڑھا کے سرکار نے اپنی گودی وچ امام حسن امام حسین نو لے کے تفصیل بیان کی تھی جس حدیث نو حافظ الحدیث امام حیثمی نے مجمع الزوائد وچ نقل کی تاج عمر پاک ہوا بولی بول دیں۔ فرما تو انہاں ورگا ہے گا ہے؟ اکھے جی میں نے تو سمجھ نہیں آئی۔ فرما انہاں دا نانا سید الانبیاء، انہاں دی نانی ام المومنین مخدومہ طاہرہ طیبہ خدیجہ الکبریٰ، انہاں دا بابا علی المرتضی، انہاں دی ماں بطول زہرا، انہاں دیاں ماسیاں رسول اللہ دیاں دیاں، انہاں دا چاچا جعفر تیار ہے۔
گرامی قدر، احباب گرامی قدر بعضاں کیا روایت تھے موک جاندی ہے، بعضاں نے انہوں جوڑیا بھی ہے، انہاں یہ بیان کیتا، انہاں کیا ایک گل کسے مولا علی پاک نو داس دیتی کہ آج مسیطے انج ہوئے ہیں، انج دیاں گلاں پڑھاون والے بن جان نہ تے دوریاں مٹ جان۔ انہاں کہا جی انج ہویا مسیطے، تو مولا علی پاک جڑا جواب دیتا میں اپنے لہجے چو دی تو انہوں دسنا چاہنا، مولا علی پاک فرمایا ایویں دی نہیں حضور نے فرمایا سی عمر جنت دے چراغاں وچوں ایک چراغ ہے۔ بولو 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 خوشی خوشی دے نال بولو، میں تانوں گپ نہیں سناندا پیا، ذمہ داری نال گل کردا پیا ہے۔ ایویں تے نہیں آکھیا عمر جنت دے چراغاں وچوں ایک چراغ ہے، اوتھوں کسے نے گل جا کے حضرت عمر پاک نو دس دتی بھی انج ہویا ہے۔ سرکار عمر پاک مولا علی دے بوئے ابو الحسن تساں انج آکھیا کہ واقعہ تساں کدے کولوں سنیا، میں سرکار کولوں سنیا تے مینوں لکھ دیو۔ سننا سننا تے ہوراں تے بحث ہو سکتی ہے، کوئی جمعیہ ہی نہیں جڑے سند اتے جرح کر سکے۔ مولا علی نے لکھ کے دیتا ہے کہ علی بن ابی طالب اس گل دا ضامن ہے کہ علی نے خود حضور کولوں سنیا ہے تے حضور نو جبریل نے عرض کیتی ہے تے جبریل نو رب نے فرمایا ہے عمر جنت دے چراغاں وچوں ایک چراغ ہے۔ سمجھا گئی گل دی؟ ایڈی شان طاقت تے پاور والا فرما میں تو بعد کو نبی ہوندا تے عمر ہوندا۔ مردم شماری نو جان دیو کہ کوئی نہیں جان دیو نا؟ مردم شماری دے موجد و بانی دا نام حضرت عمر فاروق ہے۔ آپ نے فرما لوکاں دے قوائف جمع کرو، رجسٹر بنے، سب دے گھراں دے نمبر ہون، انہاں دی تعداد ہوئے، ہن رجسٹر آ گیا جناب، ہن لکھنا ہے نا تے بیٹھی ہے کبینہ، انہاں آکھیا جی پہلا نا کہنا لکھنا ہے، بعض آکھیا امیر المومنین دا لکھ دیئے، فرما عمر کون ہوندا ہے؟ نا یار انج زیادتی ہون نہ کرو، ہون زیادتی نہ کرو، فرما عمر دا نا تسا کنج لکھ سکتے ہو، پہلا واری رسول اللہ دے گھر دی ہے، ابتدا محبوب دے گھر وچوں ہوئے گی، رسول اللہ دے آستانے وچوں ہوئے گی۔ قدر آلیاں نے ہر جگہ قدر جانی ہے، استاد زمن احمی تے نہیں آکھیا بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ میرے دو بعد کو نبی ہوندا تے عمر ہوندا۔ بخاری شریف دا ادب والا چیپٹر ہے، نبی پاک علیہ السلام دے شہزادے چھوٹی عمر چ وصال کر گئے تے صحابی پاک فرماندے اگر وہ زندہ رہندے تے نبی ہوندے، چونکہ حضور تو بعد نبی کوئی نہیں، اللہ نے انہوں چھوٹی عمر چ اپنے کول بلا لیا۔ ہن تک آپ کی پڑھیا قرآن آندہ آخری نبی، حضور فرما میں آخری نبی تے آخری نبی دا معنی کی ہے کہ میرے تو بعد دیکھو سبق کلوز کرنا ہے، بڑا ہن بہت لمبی تقریر ہو گئی اور آپ دی موجودگی چون سوئے ادب ہی ہے کہ گل نو توالت دیتی جائے، کلوز کریے اور محفوظ کر لیے مضمون نو۔ اس تو بعد کی پتہ چلیا کہ مولا علی نبی نہیں، اس تو بعد کی پتہ چلیا کہ عمر پاک بھی نبی نہیں، اس تو بعد جڑی بخاری ادب دے چیپٹر دو حدیث دا خلاصہ پیش کیتا ہے رسول پاک دے شہزادے بھی نبی۔ ایک گل ولیاں دی رلا لئیے صرف، محمد بن یحییٰ تاسوی نے قلائد الجواہر فی مناقب عبد القادر وچ لکھیا حضور سیدنا غوث کونین مغیث دارین پیران پیر پیر دستگیر روشن ضمیر غوث اعظم پیر ماں دستگیر ماں حسنی حسینی رضی اللہ تعالیٰ عنہ دے جسم انور تے مکھی نہیں سی بیٹھ دی۔ عجیب گل ہے کہ کل بھی کہیں 11ویں شریف کھا دی ہو نہ بولو میں تے نہیں آخر کوئی ایسی جی حلوے دی چینی گھٹ پائیے توڑا قصور ہے ود پائیے تاں توڑا قصور ہے غوث پاک دا نا سچے دا سچائی ہے ماشاءاللہ سمجھائیے۔ حضور غوث پاک دے جسم دے مکھی نہیں سی بہن دی، حضور غوث پاک دے پسینے چو قصوری دی خوشبو آندی سی تے حضور غوث پاک دے جسم شریف دا سایہ بھی ظاہر نہیں سی ہوندہ۔ اچھا میں فیس بک تو پڑھ کے نہیں سنائی جڑا تسی نیوی سبحان اللہ آخ دیو، قلائد الجواہر وچ لکھیا ہے صدیاں پرانی کتاب ہے تے تگڑی کتاب ہے، باجت الاسرار تو بعد اندہ رتبہ ہے۔ شہزادے نے ایک دن پیران دے پیر دی بارگاہ جزگی دی حضور ایک گل تے دسو فرما پوچھ اخے نانا جان دے جس میں انور تے بھی مکھی نہیں سی بہندی توڑے بھی نہیں بہندی، انہاں دے پسینے جو بھی کستوری دی خوشبو آندی توڑے بھی آندی، انہاں دے وجود پاک دا سایہ بھی نہیں سی تو توڑا بھی نہیں ہے۔ کہ غوث اعظم نے مہویت دے عالم جا کیا میرا وجود نہیں میرے نانے دا وجود ہے۔
شہزادے نے ایک اور سوال کر دیتا کہ نانا جی تے بدل دا ٹکڑا بھی سایہ کردا سی توڑتے ہو کیوں نہیں کرتا؟ سنو عقیدہ ختم نبوت کی ڈیم ہے. حضور میرا محی الدین نے ارشاد فرمایا بدل دا ٹکڑا دے بتھیرے آڑے پائی بیٹھا سی سایہ کرنو میں روک دیتا مگر روک جا تو سایہ نہ کرے. حضور تو سا کے روکیا؟ فرماتا کہ نبی تے غیر نبی چ فرق واضح رہے. بسم اللہ. بڑی محبت جناب دی. نتیجہ کڑیے صدیق پاک بھی نبی نہیں، عمر پاک بھی نبی نہیں، ذوالنورین بھی نبی نہیں، مولا علی بھی نبی نہیں، کربلا دے شہید بھی نبی نہیں، تے غوث اعظم بھی نبی نہیں. کیوں؟ حضور آخری نبی نے. تے پھر ایڈے ماڑے تے ایسا کوئی نہیں کہ قادیان جو جڑا اٹھ کے بھی دعویٰ کرے تے اسی سیر نہیں ماں کر لئیے، اسی تے جتی بھی نہ دن دے ہوئے. سمجھا گئی ہے؟ عزیزان گرامی قدر میں توڑی خدمت سے عرض کرنا چاہوں گا نبی پاک علیہ السلام دی عزت ناموز عظمت تے رسالت جڑی ہے تے دین تے شریعت دے تحفظ واسطے تے مارکہ کربلا برپا ہویا ہے. میریاں انہاں گلاں دا مقصد ہے تے نہیں میں تانوں آنا سوٹیاں پڑھ لو تے بندے پھڑکا دو، اسا تے کوئی نہیں آندے. اسا تانوں اے کہندے ہاں کہ تسی متذبذب نہ رہنا، مضبوط رہنا، اپنی نسلاں نوں پڑھا دیو تاکہ اے سکول ٹور جن پاوے کالج ٹور جن. میرے مرشد کریم استاد العلماء شیخ الحدیث ولی کامل پیر طریقت سیدی پیر محمد عبدالرشید قادری رضوی رحمۃ اللہ علیہ حج تے جاندے پیسن تے میں انہوں نے کتب نما پیش کیتا جو واپس آئے تے فرماندے تیرے کتب نما نے بڑا فائدہ دیتا. جہاز چ بھی کعبے دی سمت دسی، صحرا چ بھی دسی، گڈی چ بھی دسی کہ جدھر بھی اسی جاندے اسی سوئی موڑ کے دس دنی سی کعبہ ادھر ہے. فرمایا انجی مومن دا دل ہونا چاہیے جتھے بھی ہوئے. روح حضور دی ذات پاک پر عرض ہے کہ نسلہ نو پڑھاؤ. علماء ممبر تے بے کے ذمہ داری پوری کر گئے، ذمہ داری تیری بھی ہے نا، ہے کہ کوئی نہیں ہے. جانے عالم نے کی فرمایا 3 چیزاں سکھا اپنی اولاد نے، ایک نبی دی محبت، ایک نبی دی آل دی محبت تے تیجی گل قرآن ہے. حضرت خورشید ملت دی خدمت دے وچ عرض کرنا چاہواں گا مجھے دی سمجھ نہیں آئی محبت سکھائی کہ انجان دی ہے. بلیک بورڈ تے لکھ کے دیکھ دیئے کہ یہ میم ہے، یہ ہے، یہ بے ہے، یہ تے ہے. محبت پڑھائی نہیں جائے سکھائی جائے، محبت پڑھائی نہ جائے سکھائی جائے. سکھائی کیسے جاتی ہے؟ ماشاءاللہ جواب تو تسا دیتا ہے تو میرا دل کرتا ہے میں دونوں تیرے روایت سناواں. مدینہ منورہ تے رسول اللہ دے رازاں دا محرم حدیثاں دا سب تو تگڑا راوی حضرت ابو ہریرہ. دیکھیا کہ امام حسن پاک دے قدمہ پاک تے مٹی لگی ہے. حضرت ابو ہریرہ نے شبیہ رسول نو چکیا تے اپنے قمیض دی آستین دے نال قدمہ دی مٹی صاف کرن لگ گئے. آخر اے بھی مولا علی دا شہزادہ ہے، پیر پیچھے نو کھچیا، چاچا تو ہے کی کرنا پہ ہے؟ آخر شہزادہ تسی میں روکو میں تاں ہی انجی کرنا ہے. توڑیاں شانہ جڑیاں میں جاندہ ہوں، توڑیاں شانہ جڑیاں میں جاندہ ہوں. اے سارے مدینے والے جانن تے تانوں کو زمین تے پیر ہی نہ رکھن دے موڑیاں تے چکی پھرے. کر کے دکھاؤ کنج کرو. اور بالکل اختتام ہے، کر کے کنج بکھائی دا ہے. اختتام ہے. 14ویں صدی دا مجدد ہے، 1000 کتاباں دا رائٹر ہے، 150 علماں دا ماہر ہے. غوث پاک آکھیا میرا نائب ہے تے پیر آکھیا میرا تگڑا مرید ہے تے مینوں ایندے تے ناز ہے. مسجد حرام، مسجد حرام مکہ شی تے مسجد نبوی مدینہ پاک، انہاں مسیتاں دے پچھلے امام 100 سال پہلے دے کئی اماموں دے مرید سن. عرب تو عجم تک وہ دے علم دا سکہ ہے تے وہ دے سفر دا عرس دا مہینہ بھی اے ہی ہے. تے للی فقیر بھی نہیں، کئی پنڈا نہ مالک ہے. آخری گل ہو رہی ہے دوڑے نال. دیر سارے پنڈا نہ مالک ہے، جگیردار ہے تے ایڈی ٹور ہے کہ جلسے بھی جاندہ ہے تے پالکی آندی ہے. تے جدو پالکی وچ بیٹھا ہے تے 4 پیر کو ہر ٹورن تے اندروں آواز آئی ہے غمناک، پالکی روکو. پالکی رکی تے باہر نکلیا جنا جڑا مجدد بھی ہے، وقت دا کتب بھی ہے.
مفسر تے محدث تے فقیہ بھی ہے تے نواب بھی ہے تے ٹور آلہ بھی ہے اکھاں چ نمی ہے تے لہجے چ کپاہٹ ہے تے بڑا ہی عجیب سوال پوچھیا پالکی چکن والے نے تہاڈے چ سید کون ہے سید صاحب نہ بولے تے آکھا میں نانے دا واسطہ دینا میں دسو تہاڈے چ سید کون ہے حضرت خورشید ملت دی نظر جملہ ہے ایس جملے دی چاسی وکری ہے تے کاش دی حقیقت نو کو سمجھے امام احمد رضا نے آکھیا میں انہوں نے نانے دا واسطہ دینا میں دسو تہاڈے چ سید کون ہے مینوں حضور دے خون دی خوشبو آ رہی ہے جناب حضرت خورشید ملت نے گلاب دا عطر لایا ہوئے تہاڈے کولوں لنگ جان تے کی آکھاں گے گلاب لایا تانوں کدوں دسیا انہاں چٹ تے کوئی نہ لائی تے جے میں کلیاں دا عطر لا کے تہاڈے مجمع چاواں تساں آکھو جناب موتیا لایا تانوں کس دسیا نہ میں متھے تے سٹیکر لایا نہ ایتھے لایا تے نہ حضرت نقیب نے اعلان کیتا ہے کہ کلیاں دا عطر لا کے آندا پیا ہے تساں آکھو گے اسی کہ پہلے گلاب بھی سنگیا ہویا ہے تے موتیا بھی سنگیا ہے تے سانوں سیاں ہے کہ گلاب دی واشنا کنج دیئے تے موتیے دی کنج دیئے احمد رضا تینوں خوشبو کنج آگی آکھیا میں رہندہ ہی ہوتے ہیں میں نو خوشبو کنج نہیں آئے دسو تہاڈے تو سید کون تے سید باغ آکھیا جی میں سید ہاں غریب ہاں منگنا ساڈی شان دے لائق کوئی نہیں تے میں مزدوری نے لبھی 2 دن دے فاقے سن تے ایک نے میں آکھیا پالکی چکن والا دیہڑی کرنی ہے میں آکھیا کوئی نہیں میں نچ کیڑا کوئی نقصان ہے تے کر لئی تے اگے سید بھی ایڈی تگڑی گل کیتی ہے جندا توڑ تے کوئی نہیں سی بندا انہاں آکھیا اعلی حضرت نے کہا حضرت صاحب جنہاں تو کم لئیے انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں انہاں نو پیسہ دئی دے معاوضہ دئی دے دیہڑی دئی دیے اجرت دئی دیے سید پاک گل تے چون کیتی ہے پر اگے عاشقاں دا امام کھلتا ہے امام آکھیا شاہ جی ہے تو تساں آندے پئے ہو جو تہاڈے نانے مینوں ایتھوں پھڑیا قیامت والے دن کہ احمد رضا میری اولاد دے کندھے اس واسطے تن کہ تو چڑھ چڑھ سواریاں کرے اور میں زندہ ہوا میں شاہ صاحب دی نظر عرض کرنا چاہاں گا اور تانوں نال دعوت دینا چاہاں گا آلے رسول کوئی ہوئے تے پھر کپڑے ویک کے تزیم نہ کیتی کرو گڈی ویک کے نہ کیتی کرو او پامیں سجادہ نشین ہوئے تے پامیں چھاپڑی تے بیٹھا ہوئے سید ہی ہے اے جڑی وانوں آپاں کر لئیے بھی جناب وڈی گڈی ہوئے تے تاں ہاتھ چمنے تے جے ریڑی والا تے تاں نہیں چمنے پہ گڈیاں دے ہاتھ چمن سید تے نہ چمے اے وکھرا انداز بریلی والے بابے نے دسیا ہے اور آپ دی نظر جملہ ہے حضرت خورشید ملت خود رائٹر نے متعدد کتاباں دے مصنف نے تے ساڈے بھی ایک بڑے پیار والے ایک اور رائٹر نے انڈیا دے وصال کر گئے صدر الشریعہ دے مرید سن علامہ ارشد القادری علامہ ارشد القادری نے جناب ایک جملہ لکھا انہاں کیا 14ویں صدی کا مجدد بریلی کی گلی میں انجانے سید کو ہاتھ باندھ کر یوں منا رہا تھا جیسے کوئی روٹھے ہوئے محبوب کو منایا کرتا ہے شاہ جی معاف کر شاہ جی معاف کر دونوں کا خدا دا نام میں شرمندہ نہ کروں میں دونوں معاف کیتا ہے امام احمد رضا کیا میرے دل نو اجے سکون نہیں ہویا انہوں نے کہا توڑے دل نو سکون کہیں جونا ہے اگلے جملے تو پہلے جناب میں نو حضرت خورشید ملت نے پٹیاں والیاں دے ذوق دا تے شوق دا غائبانہ تارو متعدد بار کرایا تو جناب صدقتہ یا سیدی آپ دا مشاہدہ حق تے سچ ہے اللہ دونوں سلامت رکھے توڑے ذوق قائم رہن واپس پلٹ جو اس جملے آل امام احمد رضا کے شاہ جی میں نے سکون کوئی نہیں آنا انہوں نے کہا تانوں کہیں جانا ہے تے امام احمد رضا کے ان چاہ سے ہے کہ تُسی ان بیٹھو پالکی ویچ تے احمد رضا ان موڑیاں تے چکے گا اے دا نا اے اپنی اولاد نو میری آل دی محبت سکھاؤ ماشاءاللہ نعرہ تکبیر ہاتھ اٹھا کے لب کھول کے سینے کے زور سے بولیے جو اب آپ کھڑے ہیں بیٹھے ہیں بلند آواز سے بولیے